اگر امام زامن بن کے زندگی بچ دی ہوندی اے بے نظیر بھٹو اپنے جناب بازو تے امام زامن بن کے کروں نکلی لیاقت باغ راول پنڈی دے اندر ماری گئی امام زامن کام نہیں آیا لیکن افسوس اس بات ہے کہ آج ساڑھے کئی نام نہاد لوگ اے ٹک ٹاکر خطیب بن گئے عالم دین بن گئے تے جناب آئے پتہ لینے کشیہ تے آکے امام زامن بن رہے ہیں حضرت صاحب نے بھی بازو اگے کر دیتا ہے اوہ خون دے آنسو دل رویا کتھے گئی ساڑھی کتھے گیا ساڑھا منہج کتھے گئی ساڑھی توحید لیکن خدا دا واسطہ ہے آج اس ممبر دے تقدس نو پمال نہ کیتا جائے اگیوں جناب کہندہ ہے جی پرونے گھر آ گئے تے امام زامن بنتا پھر کی ہویا میں کہ آج شیعہ آیا ہے امام زامن بنوا لیا ہے کل سکھ آئے گا او دا عقیدہ اپنا لئی پرسوں ہندو آئے گا گائے موتر پلائے گا او بھی پی لئی پرونے دی عزت کرنی ہے اور حیران ہے اہل حدیثوں توڑے تو تسی کدھر تر پہ ہو دلائل دندے ہو دے جناب دفاع دے اندر حضرات آئیے دعوت فکر دینا چاہنا ہاں کہ لوگانو کی پیغام دندے ہو آندھے میں توحید دی دعوت دیتی سی انہوں تو دیتی بند کمرے دے اندر امام زامن بنوایا ٹک ٹاک دے اتے ہزارہ دنیا نے دیکھے ہے بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین وقال اللہ تبارک وتعالی فی کلام الآخر ان اللہ لا یغفر ان یشرک بہ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ صدق اللہ العظیم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگن بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے عزیز بھائیوں محسن بزرگوں اور دوستوں قابل صد احترام معززات ماؤں اور بہنوں گزشتہ چند خطبات جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے حضرات صحابہ اکرام رضوان اللہ مجمعین اور اہل بیت دیاں زندگیاں دے کچھ پہلو گوش گزار کر چکے ہیں اور آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں ایک نہایت اہم اور حساس اور بنیادی عقیدے تے گفتگو کرنا جاننا کہ اصحاب محمد صلی اللہ علیہ وسلم دا عقیدہ کیا سی حضرات صحابہ اکرام رضوان اللہ مجمعین کیا اللہ نال شرک تو نہیں کر دے سی اس صرف ایک تاریخی جملہ نہیں بلکہ قرآن و سنت تو ثابت شدہ ہے کہ جنہ لوگانو اللہ نے اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحبت واسطے منتخب فرمایا او کوئی عام لوگ نہیں سی بلکہ انہاں دا ایمان انہاں دا اخلاص
انہاں دی توحید، انہاں دا تقوی اور انہاں دا دین، اور اللہ نے انہاں نو اس سارے دین واسطے چنے ہیں اصحاب محمد صلی اللہ علیہ وسلم نو۔ اے او مقدس جماعت ہے کہ جنہاں نے اسلام واسطے اپنا مال قربان کیتا، جنہاں اسلام واسطے اپنی جان قربان کیتی، اپنے گھر بار چھوڑے، اپنے رشتہ دار چھوڑے، اور اللہ دی توحید تے کدی سمجھوتا نہیں کیتا۔ اے او لوگ نے جنہاں کدی بھی رب دے نال شرک نہیں کیتا۔ انہاں نے اپنے جسماں نو زخمی کروا لیا لیکن اپنے عقیدے تے آنچ نہیں آن دیتی، اپنے سران دے اتے تلواراں نو چلا لیا لیکن انہاں نے دلاں دے اندر کدی شرک نو داخل نہیں ہون دیتا۔ پھر اللہ نے جا کے اعلان فرمایا کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، کہ میں پیغمبر دے سارے صحابہ تے راضی، اللہ انہاں تے راضی، اے سارے دے سارے اپنے اللہ دی رضا تے راضی۔ صحابہ اکرام نے عقیدہ توحید سکھیا نبی کریم صلی اللہ علیہ وسلم کولوں، پھر اے دے اتے اپنی ساری زندگی گزاری، اور ایسے عقیدہ توحید دے اتے اس دنیا تو رخصت ہوئے۔ انہاں نے بتاں نو توڑیا، انہاں نے قبراں نو سجدہ گاہ نہیں بنایا، انہاں درختاں اور پتھراں دی عبادت نہیں کیتی، انہاں تعویذاں تے بھروسہ نہیں کیتا، بلکہ انہاں ہر حال اندر صرف اللہ کو دعا کیتی، انہاں ہر حال اندر صرف اللہ تے توکل کیتا، اللہ تے بھروسہ کیتا۔ اور پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیر الناس کرنی، فرمایا انسانہ وچوں دنیا دے اندر بہترین لوگوں نے جنہاں میرے نال زندگی گزاری ہے، میرا زمانہ پایا ہے، میرے زمانے اندر بہترین لوگ نے، یعنی کہ پیغمبر علیہ السلام دے صحابہ دنیا دے اندر بہترین طبقہ اور بہترین لوگ نے۔ اور اے حقیقت سامنے آندی ہے، اگر صحابہ دی زندگی نو پڑھیے، اے حقیقت ساڑے سامنے آیاں ہوندی ہے کہ صحابہ توحید واسطے اپنیاں جانا نشاور کر دیتیاں۔ حضرات آئیے صحابہ اکرام دے عقیدے دے حوالے نال، توحید دے حوالے نال چند گزارشات تواڈے گوش گزار کرام۔ آئیے ذرا پہلے اللہ دا قرآن سماعت فرمائیے۔ اللہ رب العالمین شرک نو نا پسند کردہ ہے، اللہ توحید والیاں نو پسند کردہ ہے۔ آئیے ذرا قرآن اعلان کردہ ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان فرما دیو ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء، فرمایا ان اللہ لا یغفر، بے شک اللہ مشرک نو کدی معاف نہیں کرے گا۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک، مشرک تو علاوہ، شرک کرنے تو والے تو علاوہ اللہ جنوں چاہے معاف کر چھڑے، پل مشرک نو اللہ کدی معاف نہیں کرے گا۔ کہتے اللہ فرماندے نے انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواہ النار، فرمایا انہو من یشرک باللہ، جڑے لوگ شرک کر دینے
جڑے لوگ اللہ دے نال کسے نو شریک ٹھہراندے نے فرمایا فقد حرم اللہ الجنہ اللہ نے مشرک بندے تے اپنی جنت نو حرام کر دیتا ہے مشرک بندہ جنت نہیں جا سکے گا ہمیشہ واسطے جہنم دا بالن بن جائے گا وَمَأْوَاهُ النَّارُ اے بے نمازی بندہ ایک اللہ چاہے تے معاف کر چھڑے اے حقوق اللہ نے بندہ روزے نہیں رکھدا اللہ نو پتہ نہیں کیڑی ادا پسند آ جائے یا کدوں اے دے دل اندر خوف پیدا ہو جائے اے اللہ کولوں معافی منگے اللہ معاف کر چھڑ سکدا ہے لیکن شرک ایسا گناہ ہے اللہ فرماتے ہیں مشرک واسطے کوئی معافی نہیں انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ کہتے اللہ فرماتے ہیں ان الشرک لظلم عظیم شرک بہت بڑا ظلم ہے اللہ دے نال کسے نو شریک ٹھہرانا اے دے نالوں وڈا ظلم کوئی نہیں تے کتے اللہ دا قرآن اعلان کر دے حضرت لقمان اپنے بیٹے نو نصیحت تے وصیت کر رہنے فرما دینے یا بنیا لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم پتر اللہ نال شرک نہ کری اللہ نال شرک نہ کری اے وصیت حضرت لقمان اللہ نے قرآن اندر بیان فرمایا یا بنیا لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم صحابہ اکرام نے قرآن پاک سنیا ہے صحابہ اکرام نے نبی پاک نال زندگیاں گزاریاں تے پہلا اعلان جدو کلمہ پڑھ دینے تے آندے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ کائنات دا خالق بھی ایک کے کائنات دا مالک بھی ایک کے کائنات دا رازق بھی ایک کے کائنات دا داتا دستگیر تے گنج بخش بھی ایک کے کائنات دا رنج بخش بھی ایک کے مشکل کشا بھی اللہ ہے حاجت روا بھی اللہ ہے داتا بھی اللہ ہے دستگیر بھی اللہ ہے گنج بخش تے رنج بخش بھی اللہ ہے پھر صحابہ دیتے ڈٹ گئے پھر صحابہ دیتے پکے ہو گئے پھر آندھیاں آئیاں صحابہ پکے رہے پھر جنگاں ہوئیاں صحابہ پکے رہے پھر کروں کٹ دیتے گئے صحابہ پکے رہے اولاداں سبا کر دیتیاں گئیاں صحابہ پکے رہے بلال نو تپ دے کولیاں تے لٹایا گیا صحابہ پکے رہے سہیب نو سولی تے ٹنگ دیتا گیا صحابہ پکے رہے سمیہ نو اونٹھا نال بن کے ٹکڑے کر دیتا گیا صحابہ پکے رہے حضرت زنیرہ دیاں کھانچ گرم سلائیاں پھیریاں گئیاں صحابہ پکے رہے عقیدہ توحید اپنایا صحابہ نے اور پھر اللہ انہاں تے اتنا راضی ہویا کہ اللہ نے قرآن اندر اعلان فرمایا والسابقون الاولون والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ صحابہ دا عقیدہ توحید ویکھ کے اللہ نے اعلان فرما دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ صحابہ دا عقیدہ توحید ویکھ کے اللہ فرما دینے اولئک هم المؤمنون حقا
صحابہ دا عقیدہ توحید ویکھ کے اللہ فرماتے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوان صحابہ دا عقیدہ ویکھ کے اللہ فرماتے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اے درخت جدے نیچے صحابہ مرنے جینے دی بیعت کیتی ہے، نبی کریم دے ہاتھ کیتی ہے، وقت گزردا گیا ہے، نبی پاک اس دنیا تو رخصت فرما گئے۔ 2.25 سال خلافت حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی آئی ہے۔ حضرت ابو بکر بھی اس دنیا تو چلے گئے، حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت آیا ہے۔ حضرت عمر نے ویکھیا لوگ اس درخت دے کول جا کے انہوں چوم دینے، انہوں چٹ دینے، انہوں بابرکت سمجھن لگ پے۔ جس درخت دے نیچے میرے پیغمبر نے حضرت عثمان واسطے بیعت لئی، جس درخت دے نیچے 1400 جان نثارہ نے میرے پیغمبر دے ہاتھ رکھ کے بیعت کی تھی، حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نالو زیادہ محبت کائنات دا کوئی بندہ، ان صحابہ نالو زیادہ پیار نبی پاک نال کوئی بندہ نہیں کر سکدا۔ اے صحابہ نبی دے نال بھی محبت کر دے، نبی دے اہل بیت نال بھی محبت کر دے۔ جس ممبر تے نبی پاک خطبہ دیندے اے صحابہ اس ممبر نال بھی پیار کر دے۔ اتنا پیار اے صحابہ نو پیغمبر دا لعاب مبارک زمین تے نہیں ڈگن دیندے، اس لعاب نو چہرے تے مال لیندے۔ میرے پیغمبر دے وضو دے قطرے زمین تے نہیں گرن دیندے، صحابہ اٹھا کے برکت سمجھ دے۔ میرے پیغمبر دے بال مبارک صحابہ جمع کر لیندے، میرے پیغمبر دے ناخن مبارک صحابہ کول رکھ دے، بابرکت سمجھ دے۔ اتنی محبت صحابہ نو، لیکن آج اس درخت دی باری آئی ہے جس درخت دے نیچے صحابہ نے بیعت کیتی ہے، جس درخت دے نیچے حضرت عثمان واسطے بیعت لئی گئی، جس درخت دے نیچے بیعت کرن دی وجہ نال آسمان تو قرآن نازل ہویا ہے۔ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، جس درخت دا ذکر قرآن پاک اندر آیا، لیکن حضرت عمر نو اندیشہ ہویا لوگ اس درخت نو جناب عبادت نہ کرنا شروع کر دیں۔ حضرت عمر نے حکم دیتا اس درخت نو کٹ دیتا جائے، اس درخت نو اکھاڑ دیتا جائے، اس درخت نو وڈ دیتا جائے۔ اور جیڑے صحابہ اتنی محبت کر دینے نبی پاک دیاں چیزاں دے نال، اج عمر نے درخت کیوں کٹیا کہ کتے لوگاں دا عقیدہ خراب نہ ہو جائے، کتے لوگ شرک نہ شروع کر دیں۔ بلکہ منو یاد آیا میرے پیغمبر ایک دفعہ جنگ حنین تو واپس آ رہے، چاند مسلمان نوے مسلمان ہوئے، عرضہ کر دینے سونے آئے اے ویکھو نا جیڑے کفار نے اے مشرکین نے انہاں نے ذات انواد دے نام تے ایک درخت رکھیا ہوئے ہے، سونیاں او دا طواف کر دینے، اے ذات انواد درخت دے اتے اپنا اسلحہ رکھ دینے، اپنیاں تلواراں رکھ دینے، اپنے تیر رکھ دینے تاکہ دے تو برکت حاصل کیتی جائے۔ سونیاں ساڑھے واسطے بھی کوئی ایک درخت منتخب کر دیو۔ میرے پیغمبر علیہ السلام نے گل سنی، حدیث پاک دے الفاظ نے، میرے آقا فرما دینے اللہ اکبر اللہ
اللہ اکبر۔ اور میرے صحابہ تسی تے پچھلیاں قوماں والیاں گلاں کرن لگ پئے ہو، جویں حضرت سیدنا موسیٰ علیہ السلام نو انہاں دی قوم بنی اسرائیل نے آکھیا سی موسیٰ ساڈے واسطے کوئی معبود بنا دے، اے لوگ بتاں دی عبادت کردے نے، لوگاں نے اپنا اپنا رب بنایا ہویا، موسیٰ اسی بھی کوئی تشبیہ بنا لیے رب دی۔ تے جناب سیدنا موسیٰ فرماندے نے قوم تجہلون، میری جہل قوم تانوں سمجھ ہی نہیں ہے، اے لوگاں دے رب مٹی دے، لوگاں دے رب لوہے دے، لوگاں دے رب لکڑی دے، ساڈا رب کون ہے؟ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سینۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض۔ لوگاں نے قبراں نو رب بنایا، لوگاں نے قبراں نو پوجا گاہ بنایا، ساڈا رب کون ہے؟ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ لوگاں ٹاڈیاں تے بیریاں دے اگے منتاں منیاں، ساڈا عقیدہ کی ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ ساڈا رب، ساڈا مالک، ساڈا داتا، ساڈا الہ۔ اسی بتاں دیاں پوجا نہیں کردے، اسی درختاں دی پوجا نہیں کردے۔ لوگاں درختاں تے جا کے ٹاکیاں بنیاں، لوگاں قبراں تے جا کے تالے مارے، اے ٹاکیاں بنیاں کسے نے امام زامن دے نام تے۔ اے کیے جی امام زامن، اے امام صاحب ساڈی زندگی دی ضمانت دیندے نے۔ کیڑے امام صاحب؟ اگر حضرت علی المرتضیٰ دی گل کر دیو، امام زامن اس واسطے بن دیو کہ ساڈی زندگی دی ضمانت جناب سیدنا علی المرتضیٰ دین گے۔ تو حضرت سیدنا علی المرتضیٰ خود فجر دی نماز پڑھان جا رہے، ابن ملجم ظالم نے حضرت علی تے وار کیتا، حضرت علی نو شہید کیتا۔ امام زامن کم نہ آیا، کون ہے تیرے زامن کیڑا امام؟ حضرت حسن نو امام زامن سمجھ دیو، حضرت حسن نو زہر دتی گئی، حضرت حسن شہید ہوئے۔ پھر پتہ چلیا حضرت حسن بھی زندگی دے زامن نہیں، حضرت حسین نو زامن سمجھ دیو زندگی دے۔ 72 ساتھیاں دے نال کربلا دے اندر شہید ہوئے، امام زامن نہیں ہو سکدے۔ زندگی دا زامن صرف کائنات دا رب ہے، زندگی دا زامن صرف میرا اللہ ہے۔ اگر امام زامن کم آنا ہوندا کدی داتا دربار تے تماکا نہ ہوندا، اگر امام زامن زندگی دا زامن ہوندا کدی امام بارگاہ راول پنڈی تے تماکا نہ ہوندا، اگر امام زامن بن کے زندگی بچ دی ہوندی، اے بے نظیر بھٹو اپنے جناب بازو تے امام زامن بن کے کروں نکلی، لیاقت باغ راول پنڈی دے اندر ماری گئی، امام زامن کام نہیں آیا، کیونکہ زندگی دی ضمانت صرف میرے اللہ دے کول ہے۔ عقیدہ توحید اپنا مضبوط کیجئے، اور اہل حدیثو تانوں اہل حدیثوں نہ مبارک ہوئے، اللہ نے سانو عقیدہ توحید دیتا ہے۔ اسی ٹالیاں بیریاں قبراں مزاراں تے جا کے اپنی جھولی نہیں پھیلاندے، ساڈا ایمان اور عقیدہ ہے کہ ساری کائنات دا دیون والا بھی اللہ ہے، کھوون والا بھی اللہ ہے، عزت دا مالک بھی اللہ ہے، ذلت دا مالک بھی اللہ ہے۔ لیکن افسوس اس بات ہے کہ آج ساڈے کئی نام نہاد لوگ اے ٹک ٹاکر خطیب بن گئے، عالم دین بن گئے، تے جناب آیا پتہ لینے کشیا تے آ کے امام زامن بن رہا ہے۔ حضرت صاحب نے بھی بازو اگے کر دیتا ہے،
اوے خون دے آنسو دل رویا کتھے گئی ساڈی کتھے گیا ساڈا منہج کتھے گئی ساڈی توحید کتھے گیا ساڈا عقیدہ کتھے گیا ساڈا اسٹیج کتھے گئی ساڈے اسلاف دی زندگی اور کہندہ ہے میں مولانا عبداللہ شیخو پوری دا شاگرداں مولانا عبداللہ شیخو پوری رحمہم اللہ وہ تھے کہ حضرت عبداللہ شیخو پوری دی داڑھی کٹ دیتی گئی لیکن دفاع صحابہ تو بعد نہیں آئے عظمت صحابہ بیان کرن تو نہیں رکے حضرت یزدانی شہیدہ بیٹا قتل کر دیتا گیا دفاع صحابہ اور عظمت صحابہ بیان کرن تو نہیں رکے علامہ شہید نو شہید کر دیتا گیا محمد خان نجیب دے ٹکڑے کر دیتے گئے عقیدے تے آنچ نہیں آن دیتی اور عقیدہ توحید واسطے ساڑھے اسلاف نے قربانیاں دیتیاں دن رات محنت کر کے اے اسٹیج دیتا اے ممبر دیتا لیکن خدا دا واسطے آج اس ممبر دے تقدس نو پمال نہ کیتا جائے اگیوں جناب کہندہ ہے جی پرونے گھر آ گئے تے امام زامن بنتا پھر کی ہویا میں کہ آج شیعہ آیا ہے امام زامن بنوا لیا کل سکھ آئے گا او دا عقیدہ اپنا لئی پرسوں ہندو آئے گا گائے موتر پلائے گا او بھی پی لئی پرونے دی عزت کرنی ہے اور حیران ہے اہل حدیثو توڑے تو تسی کدھر تر پہ ہو دلائل دندے ہو دے جناب دفاع دے اندر کہ نبی پاک کولوی نجران چوں ایک عیسائی کافلہ آیا سی نبی پاک نے مسجد اندر جگہ دیتی سی انہاں اپنی عبادتاں کیتیاں سی نبی پاک نے جگہ دیتی سی پل صحابانو تے نہیں آکھیا سی نا کہ تسی بھی عیسائیاں والی عبادت کر لو چلو کوئی گل نہیں پرونے آئے نے مہمان آئے نے نا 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 میرے بھائی میرے پیغمبر نے اور میرے پیغمبر دے صحابہ نے توحید تے کمپرومائز نہیں کیتا شرک دی ہمیشہ نفی فرمائی میرے پیغمبر نے اور حضرات آئیے دعوت فکر دینا چاہنا ہاں کہ لوگانو کی پیغام دن دے ہو آندھے میں توحید دی دعوت دیتی سی انہوں تو دیتی بند کمرے دے اندر امام زامن بنوایا ٹک ٹاک دے اتے ہزارہ دنیا نے دیکھے ہے اہل حدیث دا کی پیغام گیا ہے نہ میرے بھائی چھوڑیے ساریاں باتاں عقیدہ توحید مضبوط کیجئے صحابہ نے ہمیں یہ سبق سکھلایا ہے میرے پیغمبر علیہ السلام فرمان دینے صحابہ اے درخت اے جیڑے نے ایک کسے نو کچھ نہیں دے سکتے تے کتھے یاد آئے منو حافظ اکبر جاوید رحمہم اللہ حضرت حافظ صاحب نے اللہ دی توحید دا ترانہ گانا تے فرمانا نال قدرتاں نرم انگوریانو اللہ جتے حافظ صاحب لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما نال قدرتاں نرم انگوریانو نال قدرتاں نرم انگوریانو سخت زمین چوں باہر لیان والا پھر ٹیتنا تے ڈینیاں کر پیدا پھر تنا تے ڈینیاں کر پیدا پتے چھاندے لئی بنان والا سارا رخ ویکھو لو غور کر کے سارا رخ ویکھ لو غور کر کے وکھو وکھ پھول لگان والا اس کام دا کسے نو چاج نہیں دنیا اندر اس کام دا چاج نہیں کسے نو دنیا اندر
اینو جاندا اے کلا آسمان والا اے سارا رخ تے بنانا بڑی گل اے سارا رخ تے بنانا بڑی گل کوئی ایک پتا بھی نہیں بنا سکدا سارا رخ تے بنانا بڑی گل کوئی ایک پتا بھی نہیں بنا سکدا تے پتا جے ٹہنی نالوں اوے ٹوٹ جاوے پتا جے ٹہنی نالوں اوے ٹوٹ جاوے پورا جہان نہیں مل کے لگا سکدا تیاں پتر دیوے رب سونا تیاں پتر دیوے رب سونا تیاں پتر دیوے رب سونا ان گنت نالے زر مال دیوے لوکی پتران دے مونو سیک دینے لوکی پتران دے مونو سیک دینے اللہ میرے مجمع اندر اگر کوئی میرا بہن بھائی بے اولاد ہے اللہ اپنی رحمت نال نیک نورینہ اولاد دے دے لوکی پتران دے مونو سیک دینے او صرف تیاں دے کے ٹال دیوے کتے اولاد دے نال کتے اولاداں دے کیل کھول لیندا کتے اولاداں دے کے او کھول لیندا سونا سنجے کلیجے چیر دیوے کتے کوئی نہیں کھان ہنڈان والا کتے کوئی نہیں کھان ہنڈان والا کتے دولتاں جند ورسا دیوے اے میرے رب دیاں مرضیاں نے کائنات دا خالق مالک رازق داتا دستگیر صرف اللہ دی ذات ہے اور صحابہ نے عقیدہ بنایا پھر اللہ نے اعلان فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ ایویں صحابہ تے اللہ راضی نہیں ہویا ان صحابہ دا عقیدہ کتنا مضبوط ہے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر بیت اللہ دا طواف کر رہنے طواف کر دیا حضرت سیدنا عمر نے انج بوسا لیا آئے حجر اسود دا تے حجر اسود رو مخاطب ہوئے حضرت عمر دا عقیدہ توحید حضرت عمر فرماندے نے اے حجر اسود منو پتا ہے تو ایک پتھر اس تو علاوہ کچھ نہیں نہ تو نفع دا مالک ہے نہ تو نقصان دا مالک ہے عمر تینو کدے نہ چمدا جے میرے محمد پاک نہ چمیا ہوندا اے عقیدہ حضرت عمر دا اے عقیدہ بنائیے اپنا ٹالیاں تے بیریاں تو جان چھڑائیے اے درختاں تو جان چھڑائیے اے بیری تھلے کپڑا وچھاؤ رب پتر دیندہ ہے اس پتر نو چوم لو تے رب پتر دیندہ ہے جا کے تاڑا مار دو مدار دے ہوتے لب جائے گا اللہ دے نبی نے تے نبی دے صحابہ نے
انہاں ساریاں چیزاں دی نفی فرمائی. فرمایا حجر اسود تو ایک پتھر ہے، نہ نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے. عمر تینو تاں چم دے تینو نبی پاک چم دے رہے. اس تو علاوہ عمر تینو کدے نہ چم دا جے نبی پاک نہ چمیا ہوندا. اے لوگوں اے درختاں دی پوجا اے دیکھیا نا پیچھے ایک چند سال پہلے اے سانگلا ہل دے اندر ایک درخت ایک قبر دے اتے آندے نے جی جیڑا اینو پٹے گا نا پٹے گا او دیاں لتاں توڑ دیندہ ہے بابا قبر والا. وابی کٹھے ہو گئے. اللہ دیوے موقع کہن لگے جے تسی پٹ سکدے ہوتے پٹ لو. اے تے کرینا نال نہیں پٹیا جاندہ. او لوگ کٹھے ہوئے جمعہ دی نماز پڑھی ہے سانگلے ہلدی مرکزی مسجد اندر چلے گئے درخت دے اتے تے اعلان ہوندہ ہے. آج بھی ویڈیو موجود ہے. اعلان کر دینے اللہ والے ادھر ہو جاؤ تے بابے والے ادھر ہو جاؤ. میں کہا واہ مالکہ تو دنیا تے ونڈ کٹ دیتی ہے. قیامت والے دن تے کڈنی سی نا کہ بابیاں والے ادھر ہو جاؤ رب والے ادھر ہو جاؤ. دنیا تے ونڈ نکل گئی. اے اللہ والے ادھر ہو گئے بابے والے ادھر ہو گئے تے ایک چٹکا ماریا وابیاں نے درخت پٹ کے پرا ماریا. اے توحید اپنائیے عقیدہ توحید اے سانو انشاءاللہ بیڑے تار دے گا. اگر صحابہ نال محبت ہے پھر صحابہ تے عقیدے نال بھی پیار کرو. اے چھڑو امام زامن تے اے سبیلاں کھانیاں اے پانی پینے سبیلاں تو اے کوئی جائز نہیں. اے دے نالوں حرام ہے. سبیل لانا بھی 10 محرم نو حرام ہے کھانا بھی حرام ہے. اے ساڑھے وابی بھی تور پہندے نے تے ان تے کئی نال سبیلہ ہی لان لاپے. اللہ معاف فرمائے یار اے دے نالوں گاند کھا لے پر حرام چیز نہ کھا. ساڑھے ہی وابی اہل حدیث ہن اسی جا کے ہاتھ بھی وکھا لیندے ہیں. حضرت ویکھو میری قسمت کی کہندی ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ ہاتھ دکھاندہ ہے شرک کردہ ہے اور اللہ او دی 40 دن تک نماز قبول نہیں کردہ. مشرک بندے دی جیڑا ایک کام کردہ ہے کروان والے دی بھی 40 دن نماز قبول نہیں ہوندی. حضرت صاحب تسی امام زامن بنن والا بھی بنوان والا بھی دونوں مجرم نے. ساڑھے بھی مجرم اللہ دی عدالت دے بھی مجرم جواب دینا ہوئے گا. میرے تے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جتے تک قبران دی گالے میرے پیغمبر فرمان دینے ہوئے لوگو میریاں قبرانو عید گانا بنانا. عیسائیاں دی طرح اپنے نبی دی عبادت نہیں کرنی. عبادت کے دی کرنی ہے بولو اللہ دی عبادت کرنی ہے. اور منو یاد آیا نبی پاک فوت ہوئے نا نبی پاک اس دنیا تو رخصت ہوئے. نبی پاک نے وصال فرمایا صحابہ غم دے نال نڈال نے. حضرت ابو بکر منبر تے آئے خطبہ ارشاد فرمایا لوگوں اگر محمد دی عبادت کر دیو تے سمجھ لو محمد دنیا تو چلے گئے صلی اللہ علیہ وسلم. اگر اللہ دی عبادت کر دیو اللہ حی اللہ یموت اللہ آج بھی زندہ ہے اللہ کل بھی زندہ ہے اللہ ہمیشہ زندہ ہے. عقیدہ سکھایا سے آپا نے سانو حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے حکم دیتا حضرت علی نو علی جاؤ نا جتنے مجسمے نے سارے گرا دیو جنو تسی مشکل کشا من دیو جنو تسی حاجت روا من دیو. اس علی نے نبی پاک دا حکم منیا گرا دیتے مجسمے گرا دیتیاں پکیاں قبران بیک بلشت دے مطابق نبی پاک دے حکم دے مطابق قبران دی تصحیح حضرت علی نے فرمائی. اور منو یاد آیا حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ آیا آکے کہن لگا اے علی جی میرے تے قرضہ بہت ہے
ہے میری کوئی مدد کرو نا۔ حضرت علی تیرے مطابق مشکل کشا ہے، اے بندہ چل کے مشکل کشا دے کول گیا ہے تے مشکل کشا علی تیرے عقیدے دے مطابق۔ حضرت علی فرماندے نے میں کچھ نہیں دے سکدا، ہاں تینوں ایک مسئلہ دس دینا وا، میرے تے بھی اے وقت آیا سی میں چل کے نبی پاک کول گیا سی، اے علی نو مشکل کشا آندے نے، کئی نبی نو مشکل کشا آندے نے، اے چھوٹا مشکل کشا وڈے مشکل کشا کو چل کے گیا، علی نبی پاک کول چل کے گئے۔ سونیا انج دے معاملات بن گئے، دسو میں کی کراں؟ تے میرے آقا فرماندے نے علی جدوں مشکل آ جائے، جدوں قرضہ چڑھ جائے نا، پھر دعا کریا کر، میں ایک دعا دس دینا وا، اللہ پریشانیاں بھی دور کر دے گا، اللہ قرضے بھی اتار دے گا۔ علی بھی فرماندے نے اوے آن والے آئے، جیڑی دعا نبی پاک نے منو سکھائی میں تینوں سکھا دینا ہے۔ نبی پاک فرماندے نے پڑھیا کر اللہم اکفینی بحلالک، اللہم اکفینی بحلالک، تسی بھی یاد کر لو اللہم، لوگاں دے کے ہاتھ نہ پھلاؤ بلکہ دعا منگو اللہم اکفینی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک۔ فرمایا دعا پڑھیا کر، اللہ قرضے اتار چھڑے گا۔ عقیدہ صحابہ دا حضرت ابو بکر کو نہ ایک غلام آیا، اس دور اندر حضرت ابو بکر کو لوگ کہانت کرانا سی، جدو حجے حضرت ابو بکر مسلمان نہیں ہوئے سی، مٹھائی لے کے آیا ابو بکر کھا لو، حضرت ابو بکر نے کھا لئی تے فرمان لگے قادی شرینی ہے، فرمایا کہانت کیتی سی پوری ہو گئی۔ حضرت ابو بکر نے نہیں آکھیا چلو پرونا آیا گھر آیا کوئی گل نہیں ہن نالے کھا لئیے تے پھر کی ہویا مہمان ہے، نہیں نہیں نہیں، میرے ابو بکر نے انگلی مار کے اور ساری کہہ کر دیتی کہ جیڑی غیر اللہ دے نا دی چیز ہوئے ابو بکر کھا سکدا۔ ازیاں نے چل کوئی گل نہیں یار گوانڈیاں نے بھیجیے پھر کیے پویں 10 محرم ہے تے اللہ دے نا دی ہے نا، نا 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 عقیدہ نوٹ کیجئے۔ ابو بکر نے انگلی مار کے کٹ دیتی، ابو بکر نے عقیدہ سمجھایا کہ غیر اللہ دے نا دی چیز کھادی جا سکتی نہیں، کھادی جا سکتی، اے عقیدہ ہے۔ اور منو یاد آئے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت، حضرت سیدنا عمر دا رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا عمر نے انج کر کے اپنے ایک قافلہ جنگ واسطے روانہ کیتا، لڑدے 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 تے حضرت سیدنا عمر دے ساتھی اس علاقے اندر پہنچے جیدہ نام تشتر قبیلہ، انہاں نے فتح کر لیا۔ کی ویکھیا کہ اتھے ایک بڑی وڈی قبر ہے، اے سارے لوگ او دے تو منتا مانگ دینے، بارش مانگ دینے، بڑی وڈی قبر ہے۔ حضرت سیدنا عمر تے یاراں نے قبر پٹی، وچوں بڑی وڈی میت نکلی، ایڈی وڈی میت ہے کہ الفاظ نے کہ ناک جڑا ہے نا ایک ہاتھ جڑا ناک، ایڈی وڈی میت ہے تے بالکل ترو تازہ میت ہے۔ انہاں حضرت عمر نو خط لکھیا، عمر انج انج کر کے اے لوگ قبر دی پوجا کر دے سن، اسی قبر اکھاڑیے، وچوں ایک خوبصورت ترو تازہ میت نکلی ہے، کیا کرنا چاہیے دے؟ حضرت عمر نے خط لکھیا واپس، فرمایا میرے ساتھیوں جس طرح تسی دس دیو ایک قبر کسے نبی دیئے، بلکہ تاریخ دے الفاظ نے کہ شاید حضرت دانیال دی قبر تھی۔ حضرت عمر فرماندے نے انج کرو رات دی تاریکی اندر جنگل اندر چلے جاؤ، 4-5 قبراں نکال کے او دے اندر انہاں نو دفن کرو تاکہ لوگاں نو پتہ نہ چلے کہ کس قبر دے اندر ہے، تاکہ اس قبر نو سجدہ گاہ لوگ نہ بنا۔ اے عقیدہ صحابہ دا، اس عقیدے تے دعا فرماؤ اللہ سانو بھی عمل دی توفیق۔ عظیمی آنے چل کوئی گل نہیں، بیبیاں کہن دیاں نے
اولاد نہیں تے جا کے میں بھی چراغ جلائی آواں تے اسی بھی نال تر پندے ٹھیک ہے جے بی بی نے کہہ دیتا زندگی تباہ کر لیندے ہاں بڑیاں دے پیچھے لگ کے اللہ سانو ہدایت نصیب فرمائے اسی لوگاں گھوڑیاں تھلیوں ننگیے تے اسی امام زامن بنوائیے تے اسی سبیلاں لائیے تے اہل سنت اسی کس ڈگر تے چل پائیں یار لوگوں صحابہ دا عقیدہ صحابہ قربانیاں دے دیتیاں لیکن عقیدہ توحید تے آنچ نہیں آن دیتی میرے پیغمبر علیہ السلام نے حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نو ایک جگہ تے بھیجیا فرمایا اے خالد جاؤ فلاں جگہ تے ایک درخت ہے لوگ او دی پوجا کر دینے اس درخت تو جا کے لوگاں نو ہٹاؤ لوگ نہیں ہٹے حضرت پاک پیغمبر نے پھر بھیجیا فرمایا جاؤ خالد اس درخت نو وڈ دیو تے جڑے لوگوں دی پوجا تو بعد نہیں آندے انہاں نو قتل کر دیو ایتھے تک میرے پیغمبر جڑے انسانیت نال محبت تے پیار کرنے والے لیکن اج بات توحید دی آئیے فرمایا اس درخت نو وڈ دیو انہاں لوگاں نو قتل کر دیتا جائے جڑے انہاں دے سامنے سر جھکاندے نے عقیدہ توحید کہ کائنات دا خالق بولو کون ہے بولو کون ہے رازق کون ہے کائنات دا مشکل کشا کون ہے اولاداں دین والا کون ہے دے کے کھون والا کون ہے ساری کائنات دا خالق مالک رازق داتا دستگیر گنج بخش رنج بخش اللہ دی ذات تے ایسی ذات ہے جنوں منگل لگیاں بندے نو جدے کولوں شرمانا چاہیدا تے ساڈا مالک ہوئے جڑا ہر ویلے ساڈیاں پکاراں سندے فجر ویلے پکاریں تے رب سنے ظہر ویلے پکاریں تے رب سنے عصر ویلے پکاریں تے رب سنے مغرب عشاء ویلے پکاریں تے رب سنے ادھی رات دا ویلا ہے بندہ چار پائی تے لیٹے آئے بیماری دی حالت اندر بیوی نو آواز مار دیں بیوی بھی نہیں سن دی اولاد نو آواز مار دے اولاد بھی نہیں سن دی اے پیڑاں پائیاں نو پکار دے کوئی نہیں سن دا اللہ فرمان دے میرے بندے منو 24 گھنٹے پکار صبح تے شام پکار سفر حجر اندر پکار میں اللہ تیریاں پکاراں سننے والا ہے جویں مولا کریم نے رنگ لائے جویں مولا کریم نے رنگ لائے ایویں ہور کوئی تے رنگ لاندا نہیں پویں جنہ بھی طاقتور ہووے او دے حکم اگے کوئی کھنگ دا نہیں تے اللہ آوازاں لگاندا ہے اوے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے اوے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے تے بوہے غیران دے کیوں جانا ہے کو لا الہ الا اللہ تے فرماندے نے اللہ منو ملنے دا لگدا کرایا نہیں داتا دربار جاؤ کرایہ لا کے علی اجویری جاؤ کرایہ لا کے بہشتی دروازے تے جاؤ کرایہ بھی لاؤ چھتر بھی کھاؤ اے میرے رب دا دارے جدوں مرضی آؤ ٹھنڈ چ بہ کے ایسیاں چ بہ کے سجدہ کر کے رب نو پکارو رب تہاڈیاں سندا ہے ایک مولوی بولیا پچھلے دنوں کہندا ہے داتا دربار ہن اتنا سونا ہو جانا ہے اے مدینے نالوں بھی زیادہ پیارا ہو جانا ہے ماشاءاللہ استغفر اللہ معاذ اللہ کام ہو رہا ہے نا
کہندا ساڈے پیسیاں تے ہے ساڈے ٹیکساں تے کدھر نو تر پئی ہے گورنمنٹ سادی کہندا اتنا پیارا ہو جانا ہے اے مدینے نالوں بھی ماد اللہ سونا ہو جانا ہے اے کنج دیاں گلاں کردے ہو اس رب دے در تے آؤ جیڑا کہندا ہے مینوں ملنے دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں تے چوکیدار بھی کوئی بٹھایا نہیں اوتے پولیس والے کھڑے نے بہشتی دروازے تے جیڑا ننگدا ہے کوٹ بھی کھاندا ہے تکے بھی کھاندا ہے عزت بھی رولدا ہے لیکن اے رب دا در اللہ فرماندے نے مینوں ملنے دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں تے چوکیدار بھی کوئی بٹھایا نہیں کو لا الہ الا اللہ تے خالی ہاتھ آمیں جولی بار دیواں اے خالی ہاتھ آمیں جولی بار دیواں تینوں مال اولاد تے زر دیواں اے خالی ہاتھ آمیں جولی بار دے کدی آنکھ تے صحیح رب دے در تے کدی اکھاں چوں آنسو بہا دے صحیح اے خالی ہاتھ آمیں جولی بار دیواں تینوں مال اولاد تے زر دیواں تیری مشکل ہر کر حل دیواں کو لا الہ الا اللہ وقال اللہ تبارک وتعالی فی کلام الآخر ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء لوگو صحابہ دا عقیدہ توحید والا صحابہ شرک تو دور صحابہ نے ساریاں زندگیاں اللہ دی توحید واسطے لٹائیاں میری دعا ہے اللہ سانو بھی قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی نال اللہ عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعویا ان الحمدللہ رب العالمین الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليك اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم يا الله يا رحيم يا كريم اشفي مرضنا ومرض المسلمين يا قاضي الحاجات اقضي حاجاتنا وحاجات المسلمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين